ترلا ماری کھڑا۔ مسئلہ نہیں، تے ترلے تے اوسی اجے۔ اوسی، اوسی۔ لیکن میرا مسئلہ ہور ہے بھئی، ہکو سجنا تے ہا وی ملا۔ واہ، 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 واہ۔ کمال، کمال، واہ، واہ۔ ہکو سجنا۔ واہ۔ تے ہا وی ملک توں سوہنا۔ او وی جان چھڑاؤ اے، کی کرساں؟ او جئیں زخم تے پٹیاں بنھنیاں ہن، او زخم ڈکھاؤ اے، کی کرساں؟ تے جیندے مان تے ملک تے تک ناہی پوندے، او ملک ہساؤ اے، کی کرساں؟ او ڈھلی عمر اچ سنگتی قاسم دا خود سانجھ مکاؤ اے، کی کرساں؟ واہ، واہ، واہ۔ جیو، جیو، کیا بات ہے قاسم بھائی، کیا بات ہے۔ ڈھلی عمر اچ سنگتی قاسم دا خود سانجھ مکاؤ اے، کی کرساں؟ کی کرساں؟ ایہدا مسئلہ پیر قمر ہور اے، میرا مسئلہ ہور اے۔ ایہدا سانجھ مکاؤ اے تے میرے نال ایہہ مسئلہ اے کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا انجے او لوندا اے۔ ہک میں توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا، کدی او کھوندا اے۔ تے مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا اے۔ دوویں گھر مجبور آں، کی کریے، ادے میں رونا، ادے۔ پیار وچ کئی مجبوری ہوندی۔ ہائے، ہائے، ہائے یار۔ گل تے صحیح تاڑی، میں پیار توں مجبوری والی گل کائی نہیں آکھی۔ پیار وچ کئی مجبوری ہوندی ہے؟ او ہوندا ہے جداں پیار ہو ونجے، پتہ کی ہوندا ہے؟ بندے نوں اتنا کہیں نال پیار ہویا نا، تے او ہک دوئے نوں چاٹاں مارن لگ گئے، جیویں او پچھلی چار مرے۔ اے پیار چ مریندے کھڑے۔ اچھا، قد کول جیڑھا وی ہووے، تساں سمجھو پیار چ مریندا۔ پیار چ مریندا، صحیح۔ اچھا۔ او انجی ہویا نا بھائی، اونوں اتنا پیار ہویا نا بھائی قمر الطاف، ثاقب بھرا، بھائی عمران، اونوں اتنا پیار ہویا نا، اتنا پیار۔ ہاڑ دی کڑکدی دھپ۔ اوئے۔ بھج پیا۔ جا کے بوہا کنڈن لگ پیا۔ ہاں۔ دھڑال، دھڑال۔ پیار۔ اچھا، اے نہ ویکھے پیا بھئی اگوں تاں جندرا لگا پیا۔ جندرا لگا پیا ہے۔ واہ، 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 کیا بات۔ اے نہ پیا کہ بھئی اگوں تاں جندرا لگا پیا۔ اتنی پیار دی شدت ویکھنی ہے۔ سامنے ایک دکاندار بیٹھا ہے، اونوں پتہ بھئی اگے وی آوندا ہے۔ تے اس دکاندار اونوں سد کے آکھیا، پتہ کی آکھیا؟ ہاں۔ اس آکھیا، اسے گلی اچ آن کھلوتا ہے جتھے پہلے توں اتھروں رولے۔ ہاں، واہ، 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 واہ۔ اسے گلی اچ آن کھلوتا ہے جتھے پہلے توں اتھروں رولین۔ اس خاک چوں انس وفاواں دے کئی وار تے موتی گولین۔ اور او جدن دے گئے ہن اس گھر دے کائیں قاسم جندرے کھولین۔ اوئے گھر ہوون تاں تینوں ساتھ دیون، کدی کملیا تاک وی بول۔ واہ، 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 واہ۔ او ہوون تاں تینوں ساتھ دیون۔ ہاں، کدی کملیا۔ کدی کملیا تاک وی بولن۔ تاک وی بولن۔ واہ، واہ، واہ۔ بھاویں بھائی جان، او ہوون تے بھاویں نہ ہوون، میرا عقیدہ ویکھنا ہے کہ تیری ادھر کی، توں کی کر چھڈیا اے، میری بھنی ہوئی ٹھاٹھ توں پچھ لا۔ ہسدے رہو راوی والے۔ جی چک والے سلامت رہو۔ بسم اللہ۔ تیری ادھر کی، توں کی کر چھڈیا اے، آ میری بھنی ہوئی ٹھاٹھ توں پچھ لائے۔ مینوں عاقب کائیں بزدل کیتا اے، میرے اندر دے راٹھ توں پچھ لائے۔ تے مار قاسم، بھاویں جندرے لگی ہوئن، رو رو کے ماریاں ٹکراں دی۔ بھائی جان، چھوٹے ویر، رو رو کے ماریاں ٹکراں دی، گل ملک دی ہاٹھ توں پچھ لائے۔ او میرے متھے دے زخم تے نہ وسے تاں اپنی چوکاٹھ توں پچھ لائے۔ دسو۔ او ایں سارا ماجرا سنایا سی۔ ہائے، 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 ہائے۔ کہ ڈٹھا وکھرا روپ سوالی دا۔ ہاں، جیو، جیو، کیا بات ہے۔ ڈٹھا وکھرا روپ سوالی دا۔ سوالی دا۔ واہ، واہ۔ ہک عجب انداز بنائی رکھدا ہے۔ ہاں۔ سارے شہر چوں قاسم خیر نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی کھڑکائی رکھدا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ جیویں۔ ڈٹھا وکھرا روپ سوالی دا۔ واہ، واہ۔ ہک عجب انداز بنائی رکھدا ہے۔ سارے شہر چوں قاسم خیر نہیں منگدا، بھائی عمران، ہکے بشر دا در کھڑکائی رکھدا ہے۔ اور جداں کھلدن تاک حویلی دے، ہاں۔ اکھیں ادب دے نال جھکائی رکھدا ہے۔ کجھ منگن کوں جا اتاں ویکھ نہیں سکدا، کاسا کڈھ دے مگر۔ ہاں۔ میں بوہے تے سوالی امدا کیوں ہے؟ مار قاسم، امدا اس توں آں کہ ڈسی کدی تاں خیر محبتاں دی۔ جھولی آس دی تان کے امنا۔ وسدے رہو۔ ڈی سی کدی تاں خیر محبتاں دی جھولی آس دی تان کے امنا۔ او تیرے ورگا عاقب دسدا کوئی نہیں ساری دھرتی چھان کے امنا۔ تے مینوں کملا سمجھ کے تاک نہ دے، مینوں کملا سمجھ کے تاک نہ دے۔ تیری شکل سیان کے امنا۔ او تیری اکھیں دا مکنا تیز چھکیندا اے، بھلا میں کوئی جان کے امنا۔ سئیں، ہر شام نوں جذبے الفت دے ہک ترٹے ہوئے جام تے لکھنا۔ واہ واہ۔ ہر شام نوں جذبے الفت دے ہک ترٹے ہوئے جام تے لکھنا۔ عاقب ستیانوی، انجے سمجھیں چڑھدے سورج نوں کسے ڈھلدی شام تے لکھنا۔ اور میرا ناں، ناں قاسم وت ہووے، تائیں تیرے نام تے لکھنا۔ توں ہک واری آکھ چا تیرا ہاں میں، ساہ اس نام تے۔ ہک واری آکھ چا تیرا ہاں۔ میں ساہ اس نام تے لکھنا۔ میں ساہ۔ اسٹام تے لکھنا۔ بسم اللہ۔ میں ساہ اس نام تے لکھنا۔ ارشاد بینک والا لایا۔ گل، بھائی جان، کدی قاسم ایہہ تاں پچھیا بھئی توں جو ایڈا بے حال ہو کے پھندا ودا ایں، پھندا کیوں ودا ایں؟ تیری سنگت سکھایا اے پنن دا ول، نہیں تاں عاقب وسدے وان ہاسے۔ بسم اللہ، وی آلیو، توجہ کرنی اے، انصاف دی ترکڑی ہتھیں رکھنی اے۔ تیری سنگت سکھایا اے پنن دا ول، نہیں تاں عاقب وسدے بھان ہاسے۔ او تیرے وقتی پیار چا ٹوٹے کیتا اے جیہڑا، اپنے آپ تے مان ہاسے۔ تے سانوں پتہ وی کوئی نہ ہجر کی ہوندا اے۔ سانوں پتہ وی کوئی نہ ہجر کی ہوندا اے، جداں توں تے میں انجان ہاسے۔ او توں جدن دا چھڈیا اے، انج لگدا اے مڈھوں جمے وی روون کان ہاسے۔